الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وإذا قرئ القرآن فاستمعوا له وأنصتوا لعلكم ترحمون وقال النبي صلى الله عليه وآله وسلم إن الله يرفع بهذا الكتاب وأقواما ويزع به آخرين منہ دیکھ لیا آئینے میں منہ دیکھ لیا آئینے میں پر داغ نہ دیکھا سینے میں دل ایسا لگایا جینے میں دل ایسا لگایا جینے میں مرنے کو مسلمان بھول گئے۔ ہر قسم دی حمد و ثناء
اللہ وحدہ لا شریک دی ذات اقدس واسطے جو کلہ ہی داتا مشکل کشا حاجت روا بگڑیاں بنانے والا بیٹے اور بیٹیاں عطا کرنے والا عزت اور ذلت دا مالک ہوا اور شفا دا مالک اللہ رب العالمین ہے۔ اس تو بعد بے شمار لا تعداد درود و سلام امام اعظم امام کائنات امام المرسلین امام المجاہدین نبی رحمت رحمت دو عالم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اللہ اور بالا واسطے میرے قابل ترام بزرگ و نوجوان بھائیوں اور میری معززات اسلامی روحانی ماؤں اور بہنوں، اللہ تعالیٰ دا بڑا احسان ہے، اللہ دی خاص توفیق دے نال اسی اللہ دے گھر اندر جمع ہوئے ہیں۔ میری دعا ہے اللہ تعالیٰ ساڑھے سب دا آنا مل بیٹھنا سننا اور سنانا اللہ اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائے۔ میں انشاءاللہ العظیم آج دا اے عظیم و شان خطبہ جمعۃ المبارک 20 نومبر سن 2020 دا اے خطبہ جمعۃ المبارک میں جیرا موضوع جیرا عنوان تہاڈے سامنے پیش کرنا چاہنا، اللہ رب العالمین دی پیاری کلام قرآن پاک انشاءاللہ آج فضائل قرآن مجید دے حوالے دے نال گفتگو کیتی جائے گی کہ اللہ تعالیٰ نے جیری کتاب قرآن پاک سانو عظیم کتاب عطا کیتی ہے، اے رب دا قرآن مومنہ واسطے شفا بھی بن کے آیا ہے اور رب دا قرآن ہدایت والا بھی بن کے آیا ہے۔ رب دا قرآن روحانی بیماریاں دا علاج بھی بن کے آیا ہے تے رب دا قرآن جسمانی بیماریاں دا علاج بھی بن کے آیا ہے۔ اے او قرآن ہے جس نبی دے سینے پاک تے قرآن نازل ہویا، اور نبی بھی بے مثال ہے، جیرا فرشتہ رب دا قرآن لے کے آیا او فرشتہ بھی بے مثال ہے۔ جس رات اندر رب دا قرآن نازل ہویا اور رات بھی بے مثال ہے، جس مہینے اندر رب دا قرآن نازل ہویا او مہینہ بھی بے مثال ہے، اور جس جگہ تے رب دا قرآن اتریا ہے جتے نازل ہویا او جگہ بھی بے مثال ہے۔ اللہ اکبر اللہ۔ آئیے ذرا کون سا رب دا قرآن ہے؟ آج میری ملت دا ہر جوان قرآن نو بھول چکیا ہے، قرآن نو کنڈ کری پھردا ہے۔ اے او قرآن ہے، نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا کل قیامت دا دہاڑا ہوئے گا، جیڑا بندہ دنیا تے قرآن نال پیار کرنے والا، قرآن نال محبت کرنے والا، قرآن نو یاد کرنے والا، قرآن پڑھنے والا، قرآن نو سننے والا ہے، اللہ دی عدالت اندر آئے گا۔ رب دا قرآن اس بندے دے بارے اللہ دے ہاں سفارش کرے گا۔ سونے نبی نے فرمایا اللہ قرآن دی سفارش نو قبول کر کے اس بندے نو معاف کر کے جنت دا داخلہ عطا فرما دے گا۔ سبحان اللہ۔ یہ کوئی عام کتاب نہیں ہے، قرآن کوئی عام کلام نہیں ہے۔ اللہ اکبر اللہ۔ اور یہ اتنی عظیم کتاب ہے کہ اللہ تعالیٰ نے اپنی ذات دا تعارف کرایا، قرآن دی زبانوں کرایا۔ سونے نبی دی ذات دا تعارف کرایا، اللہ نے قرآن دی زبانوں کرایا۔ مکے دا تعارف کرایا، اللہ نے قرآن دی زبانوں کرایا۔ قرآن نے اپنا تعارف کرایا، اپنی زبانوں کرایا۔ اللہ تعالیٰ نے انسان دا تعارف کرایا تے لوگوں اپنے قرآن چو کرایا۔ سبحان اللہ۔ آئیے ذرا اللہ دے قرآن تے غور کرنا، کون سا رب دا قرآن ہے؟ آؤ لوگوں آج اللہ دا قرآن پیار محبت
محبت ذوق شوق دے نال سماعت فرمانا. رب دے قرآن نو دل دیاں تختیاں تے لکھ کے لے جاؤ. رب کعبہ دی قسم ہے دعویٰ کراں گا اگر اج تو بعد تسی قرآن دے مطابق زندگی گزارو گے, قرآن تے عمل کرو گے, اللہ اللہ قرآن نو سینے نال لگاؤ گے, قرآن نو سنو گے, قرآن نو پڑھو گے, گھر اندر جادو ٹونا مک جائے گا, جنات دا اثر ختم ہو جائے گا, گھر اندر رحمتاں آ جان گیاں, سونے رب دیاں برکتاں آ جان گیاں. جدو قرآن نو پڑھو گے, قرآن نو سنو گے, ہاں جدو قرآن نو پیار محبت دے نال پڑھیں گا, قرآن نو یاد کریں گا تو حافظ قرآن بن جائیں گا. حضرات اگر قرآن نو سنوار کے پڑھیں گا, قرآن نو محبت پیار دے نال پڑھیں گا, اللہ تو قاری القرآن بن جائیں گا. ہاں ہاں اگر قرآن نو ترجمے نال پڑھیں گا حضرات محترم تو عالم دین بن جائیں گا. ہاں اگر قرآن دی تشریح کریں گا تو مفسر قرآن بن جائیں گا. اللہ اکبر اللہ. اگر تو قرآن دی تقریر کریں گا مبلغ اسلام بن جائیں گا. اگر قرآن دے مطابق فیصلے کریں گا قاضی بن جائیں گا. اگر قرآن نال پیار کریں گا, قرآن نال محبت کریں گا تو ولی اللہ بن جائیں گا. اگر قرآن نو سینے نہ لگائیں گا یہی رب دا قرآن قبر اندر بھی تیرا ہم سفر بن جائے گا. رب دے قرآن نال پیار کریں گا, رب دے قرآن دے نال محبت کریں گا, رب دے قرآن دیاں تلاوتاں کریں گا, قرآن دے مطابق اپنی زندگی گزاریں گا, یہی رب دا قرآن قیامت دے دہاڑے بھی تیرا ہم سفر بن جائے گا. ایسا ہم سفر بنے گا تینو اپنے نال رب دی جنت اندر لے جائے گا. آئیے ذرا کون سا رب دا قرآن ہے؟ میری دعا ہے میں جو کچھ بھی بیان کراں اللہ تعالیٰ میرے سمیت سانو سارے نو انہاں ساریاں گلاں تے عمل کرن دی توفیق عطا فرمائے. آؤ ذرا اللہ دے قرآن تے غور کرنا. میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک علیہ السلام دے پاک سینے تے رب دا پاک قرآن نازل ہو رہا. اللہ ذوالجلال والاکرام نے فرمایا, اللہ فرماتے نے کاف والقرآن المجید. اللہ پاک فرماتے نے کائنات دیو لوگو دنیا والو مینو قسم ہے قرآن دی. اللہ نے قسم اٹھائی. اللہ پاک فرماتے نے دنیا والو میں رب نو قسم ہے قرآن دی. اللہ نے قسم اٹھا کے اس بات دا اعلان فرمایا. اللہ حتیٰ کہ انسان واسطے قرآن دی قسم اٹھانا جائز نہیں, ماں باپ دی قسم اٹھانا جائز نہیں, غیر اللہ دی قسم اٹھانا جائز نہیں, لیکن سونے رب نے قرآن دی قسم اٹھائی. اللہ فرماتے نے دنیا والو میں رب نو قرآن دی قسم ہے. اللہ سونے قسم کیوں اٹھائیے؟ اللہ قسم اٹھاندہ اللہ مقصد کیا ہے؟ اللہ ذوالجلال والاکرام نے فرمایا والقرآن المجید. او کائنات دیو لوگو اے جڑا قرآن نا بڑی برکت والا کرام ہے, قرآن بڑی عظمت والا کلام ہے, قرآن بڑی شان والا قرآن ہے. میرے رب نے قسم اٹھا کے اس بات دا اعلان فرمایا. اللہ فرماتے نے دنیا والو اے جڑا قرآن ہے بڑی عظمت والا قرآن, شان والا قرآن ہے. اللہ اکبر اللہ. سونیا قرآن پڑھیا کر, خود بھی قرآن پڑھیا کر, اپنے گھر والیاں نو قرآن پڑھایا کر. اگر چاہنے گھر اندر امن تے سکون آ جائے, اگر چاہنے گھر اندر رب دیاں رحمتاں تے برکتاں آ جاون, خود بھی قرآن پڑھ, اپنی بیوی نو قرآن پڑھا, خود بھی قرآن پڑھ, اپنی اولاد نو بھی قرآن پڑھا. کون سا قرآن؟ ایک اور مقام اللہ دے قرآن دا. اللہ پاک فرماتے ہیں وَإِذَا قُرِئَ
قُرِئَ الْقُرْآنُ فَاسْتَمِعُوا لَهُ وَأَنصِتُوا لَعَلَّكُمْ تُرْحَمُونَ۔ اللہ پاک فرماتے ہیں کائنات دیو لوگو انج کر کے جدو قرآن پڑھیا جائے، جدو قرآن سنایا جائے، قرآن خاموشی نال سنیا کرو، قرآن دل لگا کے سنیا کرو، قرآن محبت پیار دے نال سنیا کرو۔ آہ جدو قرآن محبت دے نال سنے گا، قرآن ذوق نال، قرآن شوق دے نال سنے گا، اللہ فرماتے ہیں کائنات دیو لوگو پھر میں رب دیاں رحمتاں تہاڈے تے وسن گیاں، رب دیاں برکتاں دا نزول ہو جائے گا، لعلکم ترحمون، تاکہ تہاڈے تے رحم کیتا جائے۔ اللہ اکبر، اللہ ایک اور مقام اللہ دے قرآن دا، ہاں ہاں اللہ تعالی نے اپنی ذات تعارف قرآن دی زبانوں کرایا اور اللہ نے اس انداز نال کرایا۔ اللہ فرماتے نے بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین الرحمن الرحیم۔ اللہ نے اپنی ذات تعارف قرآن دی زبانوں کرایا۔ اللہ اللہ ہائے اللہ میں تیرے قرآن تو قربان جاواں، اے سونیا رب میں تیرے قرآن تو صدقے جاواں۔ اللہ نے اپنی ذات تعارف قرآن دی زبانوں کرایا۔ اللہ فرماتے نے دنیا والو پوری کائنات نو پالن والا میں رب ہاں، پوری کائنات نو کھلانے والا میں رب ہاں، پوری کائنات نو عطا کرنے والا میں رب ہاں، اوے پوری کائنات دا نظام چلان والا میں عرش والا رب ہاں، الحمدللہ رب العالمین۔ اللہ فرماتے نے پوری کائنات نو کھلانے والا، پلانے والا، عطا کرنے والا میں رب دی ذات ہاں۔ کون سا رب اللہ اللہ کیوں نہ محبت دا ترانہ ہو جائے۔ اللہ سونا، اللہ سونا کرم بے مثال کردہ، رب سونا کرم بے مثال کردہ، ہو کوئی منگے تے صحیح مالا مال کردہ۔ سبحان اللہ، اے رب سونا، اللہ سونا کرم بے مثال کردہ، کوئی منگے تے صحیح مالا مال کردہ۔ دن چڑھ دیا جویں تارے چھپ جاندے نے، او دن چڑھ دیا جویں تارے لک جاندے نے، اون دی زندگی چو غم سارے مک جاندے نے۔ جنوں سونا اللہ خوشحال کردہ، اللہ سونا کرم بے مثال کردہ، کوئی منگے تے صحیح مالا مال کردہ۔ اونو گھیرا فقیری نہیں پا سکدی، اونو گھیرا فقیری نہیں پا سکدی، اوندے ویڑے غربت کدی نہیں آ سکدی، اوندے ویڑے غربت کدی نہیں آ سکدی۔ جیڑا کلے اللہ تو سوال کردہ، او جیڑا کلے اللہ تو سوال کردہ، رب سونا کرم بے مثال۔ اللہ تعالیٰ نے اپنی ذات تعارف قرآن دی زبانوں کرایا، سبحان اللہ اور الحمدللہ رب العالمین۔ اللہ نے اس انداز نال اپنی ذات تعارف کرایا قرآن دی زبانوں۔ آئیے ذرا ہن جدو اللہ دے پاک پیغمبر علیہ السلام دی باری آئی، اللہ تعالیٰ نے سونے نبی دی ذات تعارف قرآن دی زبانوں کرایا۔ غور کرنا، حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، نبی پاک علیہ السلام دی ذات دی باری آئی، اللہ تعالیٰ نے سونے نبی دی ذات تعارف قرآن دی زبانوں کرایا۔ اللہ فرماتے نے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ۔ اللہ نے سونے نبی دا تعارف رحمت للعالمین تو کرایا۔ اللہ فرماتے نے کائنات دیو لوگو
لوگو میرا پیغمبر پوری کائنات واسطے رحمت للعالمین بن کے آیا، پوری انسانیت واسطے میرے آقا رحمت للعالمین بن کے آئے۔ اللہ نے اپنی ذات دا تعارف رب العالمین تو کرایا، نبی پاک دا تعارف رحمت للعالمین تو کرایا۔ ہے جدو مکے دیاں باریاں آئیاں، جدو بیت اللہ دیاں باریاں آئیاں، اللہ نے بیت اللہ دا تعارف قرآن دی زبانوں کرایا۔ سننا سننا اللہ فرماتے نے ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین۔ اللہ پاک نے بیت اللہ دا تعارف ہے ہدی للعالمین تو کرا دیتا ہے۔ اللہ فرماتے نے کائنات دے لوگو میرا گھر بیت اللہ ہدایت دا مرکز بنا دیتا کائنات دے رب نے۔ اللہ جرا بندہ بیت اللہ اندر چلا جائے، حج کرنے واسطے چلا جائے، ایک نماز پڑھے گا اللہ لکھ نماز پڑھن دا ثواب عطا کر دے گا۔ او بیت اللہ جتے رب دیاں رحمتاں سونے رب دیاں برکتاں دا نزول ہویا کر دائے۔ آئیے ذرا اللہ تعالیٰ نے ان قرآن دا تعارف قرآن دی زبانوں کرا۔ سبحان اللہ، اللہ اکبر اللہ۔ اللہ نے قرآن دا تعارف قرآن دی زبانوں کرا دیتا ہے۔ اللہ فرماتے نے ان ہوا الا ذکر للعالمین۔ اللہ نے قرآن دا تعارف قرآن دی ہی زبانوں کرا دیتا ہے۔ اللہ فرماندے نے ان ہوا الا ذکر للعالمین۔ او دنیا والوں کائنات دے لوگو میں رب دا سارا قرآن ذکر ہے، ذکر للعالمین ہے۔ رب نے اپنا تعارف رب العالمین تو کرایا، میرے نبی دا تعارف رحمت للعالمین تو کرایا، مکے دا تعارف اللہ ہدی للعالمین تو کرایا، اور قرآن دا تعارف رب کائنات نے ذکر للعالمین تو کرا دیتا۔ سبحان اللہ، اتنی عظمت والا رب دا قرآن ہے، اتنی شان والا رب دا قرآن ہے۔ او کائنات دے لوگو قرآن دے نال پیار کرو، قرآن دے نال محبت کرو۔ ایک حرف پڑھیں گا رب کائنات دے قرآن دا اللہ تینو 10 نیکیاں دا ثواب عطا فرما دے گا۔ یہ کوئی عام کلام ہے؟ آج میری ملت دے جوان قرآن پڑھ کے پھر قرآن نو پلی پھر دینے نا کائنات دے لوگو اس قرآن دے نال بڑی بہار ہے، قرآن دے نال بڑی برکت ہے۔ جدو قرآن نال پیار کریں گا، قرآن نال محبت کریں گا، رب کعبہ دی قسم ہے اللہ تعالیٰ تیری دنیا بھی بہتر بنا دے گا، اللہ تیری قبر بھی بہتر بنا دے گا، اللہ تیری آخرت بھی بہتر بنا دے گا۔ آئیے ذرا کون سا رب دا قرآن ہے، کون سا قرآن ہے؟ ایک قرآن مومنہ واسطے شفا بھی بن کے آیا، رب دا قرآن ہدایت والا بھی بن کے آیا، شفا کیویں بن کے آیا؟ آئیے ذرا اللہ دے قرآن تے غور کرنا۔ امام کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک علیہ السلام دے پاک سینے تے رب دا پاک قرآن نازل ہو رہا۔ اللہ ذوالجلال والاکرام نے فرمایا وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ۔ اللہ پاک فرماتے نے کائنات دے لوگو دنیا والوں میں رب دا قرآن جڑا قرآن نا اے مومنہ واسطے شفا بن کے آیا۔ اللہ سونیا کس طرح شفا بن کے آیا؟ اللہ اکبر اللہ۔ نبی پاک علیہ السلام نے فرمایا جس بندے نو دل دا مسئلہ ہے، اللہ دل دی دھڑکن تیز ہے، دل دیاں بیماریاں نے، او بندہ رب دا قرآن پڑھیا کرے، اللہ دا قرآن سنیا کرے۔ اللہ فرماتے نے الا بذکر اللہ تطمئن القلوب۔ اللہ فرماتے نے دنیا والو اگر چاندے ہو دلاں دے دکھڑے مک جاون، اگر چاہنے تیرے دل نو شفا مل جائے، تیرے دل نو سکون مل جائے، تے میں رب دا قرآن پڑھیا کر۔ سبحان اللہ، میں رب دا قرآن پڑھیا کر، قرآن دیاں تلاوتاں کریا کر۔ اے رب دا قرآن
کرنا اللہ اللہ روحانی بیماریاں دا علاج بھی ہے رب دا قرآن جسمانی بیماریاں دا بھی علاج ہے آئیے ذرا روحانی بیماریاں دا علاج کس طرح نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا کائنات دے لوگو جیڑا بندہ با کثرت دے نال اعوذ باللہ من الشیطان الرجیم پڑھدا ہے او میری ملت دے جوانا غور کر میں اپنے بزرگ اگے بھی گزارش کراں گا وہ بھی توجہ کر میں اپنی ماں بہن اگے بھی گزارش کراں گا وہ بھی توجہ کرن آؤ آؤ اج قرآن دا نسخہ نوٹ کر کے لے جاؤ آؤ دنیا والو اج قرآن دیاں بہاراں نو نوٹ کر کے لے جاؤ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا جیڑا بندہ با کثرت دے نال تعوذ پڑھے گا اعوذ باللہ من الشیطان الرجیم پڑھے پھر با کثرت دے نال جیڑا بندہ بسم اللہ الرحمن الرحیم پڑھے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا جیڑا بندہ سورۃ الفاتحہ نو پڑھدا سبحان اللہ سورۃ الفاتحہ الحمدللہ رب العالمین ان دا نام سورۃ الفاتحہ آمین تک نبی پاک نے فرمایا جرا بندہ با کثرت دے نال سورۃ الفاتحہ پڑھدا ہے پھر سورۃ البقرہ پڑھدا ہے سورۃ البقرہ دیاں آخری دو آیاتاں پڑھدا ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا کائنات دے لوگو جرا بندہ با کثرت دے نال آیت الکرسی پڑھے گا با کثرت دے نال سورۃ الاخلاص پڑھے گا با کثرت دے نال سورۃ الفلق تے سورۃ الناس پڑھے گا نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا اس گھر اندر اگر جادو ٹونا ہویا کائنات دا رب اے عمل کرن دے نال جادو ٹونا ختم کر دے گا اللہ کالا جادو ختم کر دے گا اللہ جنات دا اثر ختم کر دے گا اللہ شیاطین دا اثر ختم کر دے گا سبحان اللہ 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 آؤ کائنات دے لوگو اللہ دے قرآن تے عمل کرو رب دا قرآن پڑھے آگے جدو رب دا قرآن پڑھو گے رب کعبہ دی قسم ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا جس گھر دے اندر سورۃ الفاتحہ پڑھی جائے آیت الکرسی پڑھی جائے جس گھر اندر سورۃ الفلق سورۃ الناس پڑھی جائے سورۃ البقرہ دی تلاوت کیتی جائے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا ہاں اگر اس گھر اندر جادو ٹونا ہویا بھی کائنات دا رب قرآن دی برکت دے نال جادو ٹونا ختم فرما دے گا اللہ اللہ اج اسی عمل کر دے کوئی نہیں تویزاں تے اسی نسے پھیر دیاں تویز بنا لو گلے اندر لٹکا لو میری ماں بہن نانا اگر تویز لٹکائیں گی تویز تے عمل کریں گی رب کعبہ دی قسم ہے نہ تیرا ایمان محفوظ ہوئے گا نہ تیری عزت محفوظ ہوئے گی نہ تیری دولت محفوظ ہوئے گی آ میرے نبی دی زبان تے عمل کر نبی پاک نے فرمایا عورت نو چاہیدہ ہے ماں نو چاہیدہ ہے جدو بیٹا گھر آئے اپنے بیٹے دے سر تے ہاتھ رکھ کے سورۃ الفلق پڑھے سورۃ الناس پڑھے سورۃ الفاتحہ پڑھے آیت الکرسی پڑھ کے اپنے بیٹے نو پھونک مار دیں گی اللہ تعالیٰ تیرے بیٹے نو کدے بھی نظر نہیں لگن دے گا اللہ اللہ رب دا قرآن روحانی بیماریاں دا بھی علاج بن کے آیا بولو رب دا قرآن ہے بولو بولو رب دا قرآن ہے روحانی بیماریاں دا بھی علاج بن کے آیا اے جڑی ساڑی روح ہے نا روح انسان دے جڑی جسم ہے نا جسم ان دی خوراک پتہ کیا ہے کھانا پھل فروٹ دودھ پی لینا اے انسان دے جسم دی خوراک ہے غذا ہے لیکن جری انسان دی روح ہے نا ان دی خوراک پتہ کیا ہے اے رب دا ذکر ہے رب دا قرآن ہے انسان دی روح دی غذا رب دا قرآن اللہ دا ذکر ہے آؤ لوگوں کے چاندے ہو روحانی بیماریاں تو شفا مل جائے آؤ پھر رب دا قرآن پڑھو اللہ اکبر اللہ اور اے رب دا قرآن جیڑا ہے نا اے جسمانی بیماریاں دا بھی علاج بن کے آیا ہے آؤ ذرا کس طرح رب دا قرآن جسمانی بیماریاں دا علاج بن کے آیا غور کرتے جانا ایک ایک میری بات تہاڈے کول امانت ہے لوگوں دل دیاں تختیاں تے لکھ کے لے جاؤ ہاں اگر چاندی ہو بیماریاں تو نجات مل جائے پرانی بیماری تو چھٹکارا مل جائے رب کعبہ دی قسم ہے ہاتھ اندر قرآن اٹھا کے بات کہہ رہے ہیں اللہ دے قرآن تے یقین تسی کر لو رب دے قرآن نو اپنا لو اللہ دے قرآن نو پڑھیا کرو اللہ تعالیٰ پرانے تو پرانی بیماری تو بھی نجات عطا کر دے گا اللہ اللہ آؤ ذرا آگے توجہ کرتے جانا میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد
मुहम्मद। नबी पाक दी ज़ात दरूद मुहब्बत ते प्यार दे नाल पढ़िया करो जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम। रब दा कुरान जिस्मानी बीमारियां दा इलाज बन के आया। अल्लाह अल्लाह नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया जेरा बंदा सूरतुल फातिहा पढ़े जिस्म दे जिस हिस्से ते दर्द होए, सर अंदर दर्द है या जिस्म दे और हिस्से अंदर दर्द है, नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया उस जगह ते हाथ रख के सूरतुल फातिहा पढ़ के दम कर दो, कायनात रब शिफावा अता कर देगा। अल्लाह इमाम इब्ने कय्यम रहमतुल्लाह अलैह अल्लाह दे बहुत बड़े वलीउल्लाह गुजरे ने। इंज करके इमाम इब्ने कय्यम रहमतुल्लाह अलैह फरमाते ने इंज करके मैं अल्लाह दे घर मक्के अंदर चला गया, बैतुल्लाह दा तवाफ करदा पिया, हज वास्ते मैं बैतुल्लाह अंदर चला गया। इमाम इब्ने कय्यम रहमतुल्लाह अलैह फरमाते ने मैं बैतुल्लाह दा तवाफ करी जा रहा, अचानक मेरे दिल अंदर दर्द शिद्दत दी शुरू हो गई। अल्लाह मैं बड़ा परेशान हो गया, बैतुल्लाह दा तवाफ करदा पिया, अचानक दर्द शुरू हो गई। इमाम इब्ने कय्यम रहमतुल्लाह अलैह फरमाते ने कायनात दे लोगो इंज करके मैं अपना सज्जा हाथ उस जगह ते रखिया, अल्लाहु अकबर अल्लाह, और मैं सूरतुल फातिहा पढ़ी अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन अर्रहमानिर रहीम मालिक यौमिद्दीन। ए मैं जदों सूरत पढ़ी ना, सूरत पढ़ के मैं अपने आप नू दम कर दिता है, कायनात दे रब ने मैनू शिफावां अता कर दित्तियां ने। इमाम इब्ने कय्यम रहमतुल्लाह अलैह फरमाते ने जदों मैं हज तो फारिग हो गया, मैं दोबारा जदों पाकिस्तान अंदर आ गया, इंज करके मैं डॉक्टर साहब कोल गया, जाके मैं अपने दिल दियां रिपोर्टां कराइयां ने, अपने दिल दा चेकअप कराया। रब्बे काबा दी कसम रिपोर्ट अंदर अंदर आया मैनू दिल दा मसला ही कोई नहीं, मैनू दिल दी कोई बीमारी है ही कोई नहीं। इमाम इब्ने कय्यम रहमतुल्लाह अलैह फरमाते ने मैं जिस वक्त दिल ते हाथ रख के सूरतुल फातिहा पढ़ी, कायनात रब ने मेरे दिल दियां तमाम बीमारियां दूर करके अल्लाह ने मैनू शिफा अता फरमा दी थी। यह है रब दा कुरान। रब दा कुरान जिस्मानी बीमारियां दा भी इलाज बन के आया। कोई होए ते सही मेरी मिल्लत दा जवान रब दे कुरान ते अमल करने वाला, कोई होए ते सही कुरान नू अपनाने वाला, कोई होए ते सही कुरान नू सीने ना लगाने वाला। अल्लाहु अकबर अल्लाह। आइए ज़रा आगे तवज्जो कर दे जाना। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया कायनात दे लोगो अगर किसी बंदे नो कोई अल्लाह अल्लाह जहरीला जानवर काट जाए, अल्लाह या कोई जहरीली चीज़ किसी इंसान नू काट जाए, उस जगह ते बंदा हाथ रख के सूरतुल फातिहा पढ़ के दम करेगा, कायनात रब शिफावां अता कर देगा। अल्लाहु अकबर अल्लाह। मन सोनिया रब दा कुरान शिफा भी बन के आया, रब दा कुरान बीमारियां दा इलाज भी बन के आया। आओ कायनात दे लोगो अगर चाहते हो बीमारियां तो नजात मिल जाए, लोगो अगर चाहते हो दिलां दे दुखड़े मुक जावन, सूरतुर रहमान पढ़िया कर, सूरतुर रहमान दियां तिलावतां करया कर, तेरे दिल दे दुखड़े मुक जाणगे। सूरतुल फातिहा पढ़िया कर, अल्लाह ताला तमाम बीमारियां तो नजात अता फरमा देगा। अल्लाह नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया जेड़ा बंदा सूरतुल बकरा दी आखिरी दो आयतां पढ़ेगा, अल्लाह वो दोनों आयतां पढ़ के अल्लाह दे सामने जेड़ी भी दुआ करेगा कायनात रब वही चीज़ अता कर देगा, अल्लाह उस बीमारी तो नजात अता कर देगा। अल्लाहु अकबर अल्लाह। आइए ज़रा आगे तवज्जो कर दे जाना। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया कायनात दे लोगो जिस घर अंदर सूरतुल वाक़िया कुरान दी बरकत, कुरान दी बरकत, अल्लाह जिस घर अंदर सूरतुल वाक़िया पढ़ी जाए, नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया उस घर अंदर कदे भी गुरबत नहीं आएगी, उस घर अंदर कदे भी कैद खाली नहीं आएगी। जिस घर अंदर सूरतुल वाक़िया पढ़ी जाए, अल्लाह नबी पाक ने फरमाया कायनात दे लोगो जिस घर अंदर सूरतुल बकरा पढ़ी जाए, उस घर अंदर कदे भी
جادو تے ٹونے دا اثر نہیں ہوئے گا۔ آؤ کائنات دے لوگو قرآن نو اپناؤ، قرآن نو سینے نہ لگاؤ، قرآن پڑھیا کر، خود بھی پڑھیا کر، گھر والیاں نو بھی پڑھایا کر۔ اللہ اللہ قرآن خدا دی عظمت دا او کیسا انمول خزانہ ہے، قرآن خدا دی قدرت دا کیسا انمول خزانہ ہے۔ ہویا نازل کملی والے تے، ہویا نازل کملی والے تے جو نبیاں وچ یگانہ ہے۔ جبریل قرآن لیاندہ رہا، غاراں دے وچ آ کے پڑھاندہ رہا، میں پڑھیا نہیں کہ پیغمبر رب کہندا پڑھیا جانا ہے۔ اللہ اللہ اللہ، اتنی عظمت والا رب دا قرآن ہے۔ اور دنیا والو رب دا قرآن شفا بھی بن کے آیا، رب دا قرآن ہدایت والا بھی بن کے آیا، رب دا قرآن رحمت والا بھی بن کے آیا۔ ہدایت والا کس انداز نال بن کے آیا؟ آئیے ذرا اللہ دے قرآن تے غور کرنا۔ اللہ دا قرآن کہہ رہا ہے دنیا والو میرا قرآن ہدایت والا بھی بن کے آیا ہے۔ اللہ اکبر اللہ۔ آؤ ذرا آخری باتاں غور کرنا۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، اللہ ذوالجلال والاکرام نے فرمایا کائنات دے لوگو فقد جاءکم بینۃ من ربکم وہدی ورحمۃ۔ اللہ فرماتے نے کائنات دے لوگو میرا جڑا قرآن ہے نا یہ لوگاں واسطے ہدایت والا بھی بن کے آیا۔ اللہ اکبر اللہ، کس انداز نال ہدایت والا بن کے آیا؟ شاہ اسماعیل رحمت اللہ علیہ بالا کوٹ اندر انہ دا مزار موجود ہے۔ شاہ اسماعیل رحمت اللہ علیہ اپنے مدرسے اندر بیٹھے نے، انہ دے کول ایک نوجوان بندہ آیا، آکے کہنے لگیا شاہ اسماعیل رحمت اللہ علیہ گل سنو نا، اللہ فلاں علاقے اندر فلاں بستی اندر غیر مسلم عورتاں نے انہوں نے برائی والا کام شروع کر لیا، زنا والا کام شروع کر لیا۔ امام صاحب جی آؤ نہ ذرا انہوں نے تبلیغ کرو، انہوں قرآن دی دعوت دو نا، دین اسلام دی دعوت دو۔ شاہ اسماعیل رحمت اللہ علیہ اپنے مدرسے اندر بیٹھے نے، اس نوجوان نال چل پڑے، چل دیاں جو دوست بستی اندر پہنچے نا، اس علاقے اندر پہنچے نا، شاہ اسماعیل رحمت اللہ علیہ نے انج کر کے دروازہ کھڑکایا، ایک نوجوان لڑکی باہر آئی۔ شاہ اسماعیل رحمت اللہ علیہ فرماتے نے اے بیٹی انج کرنا، جیری تہاڈی سربراہ نا اونوں بلاؤ نا، انج کر کے سربراہ عورت آ گئی نا۔ شاہ اسماعیل رحمت اللہ علیہ فرماتے نے اے بی بی گل سن لے، میں رب دے قرآن دی دعوت لے کے آیا، میں دین اسلام دا پیغام لے کے آیا، اللہ دے قرآن دی دعوت دین واسطے آیا۔ انج کرنا ساریاں عورتاں نو جمع کر لے، ساریاں عورتاں نو اکٹھیاں کر لے۔ انج کر کے ساریاں عورتاں امام شاہ اسماعیل رحمت اللہ علیہ انہاں دے سامنے بیٹھ گئیاں تے شاہ اسماعیل رحمت اللہ علیہ ہائے شاہ اسماعیل میں تیری عظمت تو قربان جاواں، اللہ تیری قبر تے اپنی رحمتاں دا نزول فرما دے۔ شاہ اسماعیل رحمت اللہ علیہ نے انج کر کے انہاں بیبیاں نو بٹھا لیا تے اللہ دے قرآن دیاں تلاوتاں شروع کر دتیاں نے۔ اللہ شاہ اسماعیل پڑھ دینے اذا زلزلت الارض زلزالها واخرجت الارض اثقالها وقال الانسان ما لها۔ شاہ اسماعیل رحمت اللہ علیہ رب دے قرآن دیاں تلاوتاں کری جا رہے، ادھر غیر مسلم عورتاں، زنا والیاں عورتاں، برائی کرن والیاں عورتاں اکھاں چو زار زار آنسو بہان لگ گئیاں، انج کر کے ہاتھ بن کے بہ گئیاں۔ اے شاہ اسماعیل جی گل سنو، بس کرو گل سمجھ اندر آ گئی ہے، گل
گل سمجھ اندر آ گئی اے شاہ اسماعیل سانو کلمہ پڑھا کے مسلمان کر لو سبحان اللہ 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 سانو کلمہ پڑھا کے مسلمان کر لو شاہ اسماعیل رحمت اللہ علیہ نے انہاں بیبیاں نو عورتاں نو کلمہ پڑھا کے مسلمان بنا لیا لوگوں منو پھر رب دا قرآن ہدایت والا بھی بن کے آیا رب دا قرآن شفا بھی بن کے آیا اللہ اللہ آئیے ذرا اگے توجہ کر دی جانا آخری حدیث نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا میرے آقا فرماتے ہیں ان اللہ یرفع بهذا الكتاب اقوام ويضع به آخرین نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا کائنات دے لوگو اس قرآن دی برکت دے نال اللہ نے کئیاں قوماں نو عزتاں عطا کیتیاں نے اس قرآن دی وجہ تو اللہ تعالیٰ نے کئیاں قوماں نو تباہ و برباد کر دیتا ہے اللہ سونیا جدو قرآن پڑھیں گا قرآن سنیں گا قرآن تے عمل کریں گا کائنات رب عزتاں عطا کر دے گا اللہ اکبر اللہ قرآن بھی عظمت والا صاحب قرآن بھی عظمت والا جس پیغمبر دے سینے تے رب نے قرآن نازل فرمایا وہ پیغمبر بھی نبیان دا سردار ہے اللہ اکبر اللہ قرآن بھی شان والا میرے پیغمبر بھی عظمت والے وہ گلشن رسالت میں پھول ایسا آیا ہے گلشن رسالت میں پھول ایسا آیا ہے عبداللہ کا بیٹا ہے آمینہ کا جایا ہے تو رات ملی موسیٰ کو انجیل ملی عیسیٰ کو قرآن میرے اللہ نے قرآن میرے اللہ نے محمد کو عطایا ہے اچھی کو سبحان اللہ اللہ قرآن میرے اللہ نے محمد کو عطایا ہے گلشن رسالت میں پھول ایسا آیا ہے اللہ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا کائنات دے لوگو اگر عزت چاہندے ہو اگر شہرت چاہندے ہو اگر کامیابی چاہندے ہو آؤ قرآن نال پیار کرو قرآن نال محبت کرو اللہ دی قسم اٹھا کے کہنا ایم این اے ایم پی اے بننے نال عزت نہیں ہے اللہ سونے صدر تے وزیر اعلیٰ بننے نال عزت نہیں ہے اگر عزت دار بننا چاہنا ہے قرآن نال پیار کر قرآن نال محبت کر قرآن نو سینے نہ لگا خود بھی قرآن پڑھیا کر گھر والیاں نو بھی قرآن پڑھایا کر اللہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دا صحابی سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرماندے نے انج کر کے میں نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کول تشریف فرمانا میں نبی پاک دے سامنے سوال کیتا سونیا محبوبہ میری نصیحت کرو نا اللہ نبی پاک فرماندے نے اے میرے یار ابو ہریرہ گل بات آخری بات اللہ میرے آقا فرماندے نے اے میرے ابو ہریرہ خود بھی قرآن پڑھیا کر لوگاں نو قرآن پڑھایا کر خود بھی قرآن سنیا کر لوگاں نو بھی قرآن سنایا کر نبی پاک دا یار ابو ہریرہ فرماتے نے سونیا جدو قرآن پڑھاں گا جدو قرآن پڑھاواں گا قرآن سناں گا لوگاں نو قرآن سناواں گا سونیا اندہ ملے گا کہ میرے آقا فرماتے نہیں ہوں میرے یار ابو ہریرہ گل سن لے جدو تو قرآن پڑھیں گا قرآن نو پڑھائیں گا قرآن تے عمل کریں گا جدو تو فوت ہو جائیں گا تو قبر اندر چلا جائیں گا رب کائنات اپنے فرشتیاں نو حکم کر دے گا 70,000 فرشتے تیرے واسطے بخش دیاں دعاواں کر دے رہن گے 70,000 ایک کلے ابو ہریرہ واسطے نہیں نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا جیڑا بھی میرا امتی
قرآن نو اپنائے گا، قرآن تے عمل کرے گا، قرآن نو یاد کرے گا، خود بھی قرآن پڑھے گا، گھر والے نو بھی قرآن پڑھائے گا۔ میرے آقا فرماندے نے کائنات دے لوگو او میرا امتی قرآن نال پیار کرنے والا، قرآن نال محبت کرنے والا، قرآن دے مطابق زندگی گزارنے والا جو دنیا تو چلا جائے گا، میرے آقا فرماندے نے اللہ تعالی اس بندے دی قبر تے اپنے 70,000 نورانی فرشتیاں دی ڈیوٹی لگا دے گا، او فرشتے اس بندے واسطے بخش دیاں دعاواں کر دے رہن گے۔ سبحان اللہ، یہ کوئی چھوٹا عمل نہیں، بہت بڑا عمل ہے۔ لوگو آؤ، اگر چاندی ہو ملک پاکستان اندر بہار آ جائے، قرآن نو اپنا لو، قرآن دے نال پیار کرو، قرآن دے نال محبت کرو، رب کعبہ دی قسم تیرے گھر اندر بھی بہار آ جائے گی، تیرے علاقے اندر بہار آ جائے گی، تیرے ملک پاکستان اندر بھی بہار آ جائے گی۔ اللہ کی دعا ہے اللہ تعالیٰ جو کچھ میں بیان کیتا ہے میرے سمیت سانو سارے نو اللہ انہاں ساریاں گلاں تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ رب دا قرآن شفا والا بھی بن کے آیا، رب دا قرآن ہدایت والا بھی بن کے آیا۔ وما علینا الا البلاغ المبین۔